بسم اللہ الرحمن الرحیم۔ اب بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں محترم المقام جناب قاری محمد حنیف ربانی صاحب۔ الحمدللہ لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا، بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق جس محبت اور محنت دے نال نوجوان احباب جماعت نے اج دے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ دے حضور
درد دل نال یہ دعا فرمانا اللہ اونا دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے اور اس مالک دا بہت بڑا کرم فضل اور احسان ہے کہ سانو اپنے گھر اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا یہ اس مالک دی کرم نوازی ہے جس طرح ساڑھے جو ہر آدمی اپنے گھر اندر آن دی دعوت یا اجازت اس نو دیندہ ہے جدے نال او دا کوئی تعلق ہوئے کوئی واسطہ ہوئے اور رب کائنات بھی اپنے گھر اندر آن دی توفیق انہوں ہی عطا کر دینے جدے نال اللہ پلائی دا ارادہ فرمان دینے اور اے اس مالک دی مہربانی ہے کہ سانو اپنے گھر دے اندر آن دا اور مل بیٹھن دا موقع میسر فرمایا اللہ کرے کہ ساڑھا آنا اور اے مل بیٹھنا ساڑھے سارے دی نجات دا ذریعہ اور سبب بن جائے میرے ذمے جو عنوان لگایا گیا ہے میں انشاءاللہ الرحمن کوشش کرانگا کہ اپنی گزارشات اور معروضات اس حوالے نال ہی تساڈے گوش گزار کر سکا ایک بات ذہن دے اندر بٹھا لو کہ انسان بڑا ہوئے یا چھوٹا امیر ہوئے یا غریب شاہ ہوئے یا گدا حاکم ہوئے یا محکوم رائی ہوئے یا رعایا زبردست ہوئے یا زیر دست ہوئے صاحب اقتدار ہوئے یا عوام الناس جو ہوئے نیک ہوئے یا بد ہوئے چنگا ہوئے یا مندہ ہوئے جیسا بھی ہوئے انسان سارے دے سارے محتاج بھی نے تے مشکلات پہ جاندے نے انہاں ساریاں دیاں محتاجیاں دور کردہ تے عرش والا خدا کردہ اگر کوئی بندہ مشکلات دے اندر گھر جائے پھنس جائے تے انہاں ساریاں دیاں مشکلاں حل کردہ تے عرش والا خدا کردہ انہاں چو کوئی بھوکھا تے کھانو رزق رب عطا کردہ تسہ تے پینو پانی رب عطا فرماندہ لباس دی دولت تے نعمت اللہ ذوالجلال والاکرام عطا کردے نے پتہ لگا کہ انسان ایڈا کمزور ہے اتنا کمزور ہے کہ قدم قدم تے انہوں اپنے خالق تے مالک دی مدد دی ضرورت ہے قدم قدم تے اپنیاں مشکلات تے حل واسطے کائنات تے خالق تے مالک دی ضرورت ہے اے دعا فرماؤ اللہ ساڑھے سارے اندھی قدم قدم تے حفاظت فرمائے تے مدد فرمائے میرے بھائیو میرے برادر اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس بات نو دو ٹوک انداز دے نال
بیان فرما دیتا ہے اور اعلان کر دیتا ہے کہ زمین دے سینے تے بسنے والو، دنیا دے اندر رہنے والو، تہاڈا تعلق جس خاندان نال بھی ہے، تہاڈا تعلق امیراں نال تے پاویں فقیراں تے غریباں نال، گل ذہن دے اندر بٹھا لو۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس، ایتھے ہی ہونا، ہاں پریشان اج بیٹھے ہو سریالی والے، انج جویں بارڈر تہاڈے بہتا نہیں نیڑے آ گیا، پریشان نہ ہو کے بیٹھیا کرو، اللہ دے گھر چاہے ہو ذوق نال محبت نال تشریف رکھو، اللہ ساڈا ساریاں دا آنا بیٹھنا قبول فرمائے۔ ساڈے بھائی محمد یعقوب ہر جلسے دی رونق اور بہار ہویا کردے سن، ساڈے اس بھائی واسطے دعا کرو، اللہ انہاں نو کروٹ کروٹ اپنے جوار رحمت دے اندر جگہ عطا فرمائے، انہاں دیاں بشری غلطیاں تو درگزر فرمائے، اور جتنے ساڈے مرحومین اللہ دے ہاں جا چکے نے، اللہ ساریاں دیاں قبراں تے رحمت دیاں بارشاں نازل فرمائے۔ توجہ میرے ور رکھے آدھے، میں بڑے اختصار دینا چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا، اور اے بات آج ذہن نشین فرما کے لے جاؤ کہ اسی سارے کمزوراں طاقتور کون ہے؟ اللہ۔ اسی کمزوراں طاقتور کون ہے؟ اللہ۔ اسی سارے مانگتاں عطا کرن والا کون ہے؟ اسی مشکلاں تے پریشانیاں تے مصیبتاں چ پہ جان والے ہاں، مشکلاں حل کرن والا کون ہے؟ اللہ۔ آؤ ذرا قرآن دا پیغام سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الناس، اے تمام دنیا جہان دے اندر زندگی بسر کرنے والوں، لفظ الناس جیڑا نا اے دے اندر سارے شامل نے، اے دے اندر آلہ بھی شامل نے، ادنا بھی شامل نے، امیر بھی تے غریب بھی شامل نے، شاہ و گدا بھی شامل نے، یا ایک میں اور قدم اگے جانا، اے دے اندر اولیاء بھی شامل نے، اتقیاء بھی شامل نے، علماء بھی شامل نے، صلحاء بھی شامل نے، اتقیاء بھی شامل نے، تابعین بھی شامل نے، تبع تابعین بھی شامل نے، اور میں ایک قدم اور اگے جانا، لفظ الناس دے اندر صدیق بھی شامل نے، فاروق بھی شامل نے، عثمان و حیدر بھی شامل نے، 1.25 لاکھ کے 1.5 لاکھ صحابہ دی جماعت شامل، کائنات دا رب اعلان کر رہا یا ایھا الناس، اے تمام دنیا جہان دے لوگوں، انتم الفقراء الی اللہ، سارے دے سارے محتاج ہو، تسی سارے دے سارے منگتے ہو، تسی سارے دے سارے فقیر ہو، اللہ آپ فقیر نے سارے، انتم الفقراء الی اللہ۔ اور قرآن دے ایک ہور مقام تے اتھے بھی ایک کوئی لفظ استعمال کیتے نے، اللہ فرماندے نے یا ایھا الناس، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اے تمام
دنیا جہان دے لوگوں تو انو چاہیدہ کہ سارے دے سارے عبادت اپنے رب دی کرو اعبدوا ربکم اے عرشاں والے ربا ایک سوال اور پیدا ہوندہ ہے اور رب ہے کون ہے او دی صفت کیے او دی پہچان کیے کیوں او دی عبادت کریے فرمایا میرا قرآن پڑھ لو تے پتہ چل جائے رب کون ہے پہچان کیے الذی جعل لکم الارض فراشا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات رزقا لکم فلا تجعلوا للہ اندادا وانتم تعلمون اللہ ذوالجلال فرما رہے ہیں ساتھ کون ذات رب العالمین دے جعل لکم الارض فراشا جن نے تواڈے واسطے زمین نو بچھونا بنا دیتا آسمان دا تواڈے تے لینٹر پا دیتا سبحان اللہ وہ ایسا جناب کو 50 فٹ دا لینٹر پانا ہوئے نا تے 10 مستریاں صلاح کرنے ادھروں انجینئر کو نقشہ بنوا لو اور انجینئر کو نقشہ بنوا لو اور پھر کتے جا کے ہمت حوصلہ کرنے اے دے تھلے پلر نہیں کوئی آنا چاہیدا اے دے تھلے بیم نہیں آنا چاہیدا میرے خالقہ مالکہ میں تیریاں قدرتا تو صدقے جاواں اوے ایڈا وڈا رب نے تمبو تان چھڑیا ایڈا وڈا رب نے لینٹر پا دیتا اوے آج تک سائنس نے بڑی ترقی کر لئی ہے آج تک کسے نو پتہ نہیں لگا آسمان شروع کتھوں ہوندہ آسمان ختم کتے ہوندہ یہ دی ابتدا کتھوں ہے یہ دی انتہا کتے ہوئے آج تک کسے نو پتہ نہیں اوہ ایڈا وڈا چھت رب نے پایا تے تھلے بیم ہے ہی کوئی تکبیر نعرہ تکبیر فرمانی صاحب رب نے چھت پایا اور سنگل چھت نہیں 7 منزلہ کنیا منزلہ 7 منزلہ ایٹ ہوتے تے اللہ ذوالجلال نے وچ بیم پایا ہی کوئی نہیں وچ پلر رب نے لایا ہی کوئی نہیں سبحان اللہ تے جنہیں ایڈا وڈا لینٹر بغیر تھما ستونا بیمہ تو کھلار دیتا ہے اینو رب کہندے نے اینو کی آندے نے اینو رب کہندے نے میرے مالک اساں پھر چھت پایا ایدی ڈیکوریشن واسطے کتے انرجی سیور کتے بلب کتے ٹیوباں کتے لائٹاں کتے گلو اے انتظام کرنے اہتمام کرنے اللہ تو ایڈا وڈا چھت پایا ایدی ڈیکوریشن واسطے تساں کی کیتا اللہ ذوالجلال فرما دینے میں ایک کوئی گلوب لگا دیتا کنے ایک کوئی چڑھ دیتے سارا جگ روشن کر دیندہ ہے چاند چڑھ دیتے سارا جہان روشن کر دیندہ ہے سورج چڑھ دیتے سارا جگ روشن کر دیندہ ہے اور بڑی پیاری مولانا ترجمانی کر دینے فرمان دینے 2 دیوے اسمانی بل دے 2 دیوے اسمانی بل دے تے کر کر چانن لاون ہر ہر بندہ جت وال جاوے ہر ہر بندہ جت وال جاوے او نال برابر جاون
عابد زاہد فاسق فاجر سریالی والے ہو عابد زاہد فاسق فاجر تے نافرمانی والے او سب سرکاری لنگر کھاون رب پالن ہارا پالے تے ذاتا عملہ باجوں جے کر ذاتا عملہ باجوں جے کر او وعد کٹ رزق پہنچاندا پھر رب العالم کیویں سداندا تے رازق کیا نہ جاندا ذرا ابتدا تے غور کرو نا اللہ ذوالجلال دی ذات کیڑے کیڑے موقعاں تے ساڈیاں مشکلاں حل کر دینے ساڈیاں مشکلات نو آسانیاں دے اندر تبدیل فرما دیندے نے ہے جو اسی کمزور طاقتور ذات رب العالمین دیے اسی مشکلاں چ پہ جان والے ساڈیاں مشکلاں حل کرن والی ذات رب العالمین دیے اور میں قربان جاواں انسان اپنی ابتدا تے نظر مارنا آج اپنے آپ نو سمجھدا ہے میں طاقتور بڑا ماں میں سیانا بڑا ماں میں عقل مند بڑا ماں میں دنا بڑا ماں میں فہم و فراست دا مالک بڑا ماں میں چودھری صاحب جو ہویا میں مولانا صاحب جو ہویا میں حضرت صاحب تے شیخ صاحب جو ہویا میں مفتی صاحب جو ہویا اور تو جو کچھ بھی ہے میں عقل دین والا کون ہے کیوں جی کون ہے اساں بڑے بڑے عقل مند ویکھے نے بڑے بڑے سیانے تے بڑے بڑے دنا ویکھے نے بڑے بڑے کرنیاں والے اساں ویکھے نے معمولی جیا دماغ دا پرزا ہل گیا اللہ دی قسم بہنیاں جو گند کڈ کڈ کے کھاندے نے معمولی جیا دماغ دا پرزا ہل گیا ہے تے بہنیاں چا ہاتھ ماردا پھردا تے تکے کھاندا پھردا اللہ دے کہر تے او دے غضب کولوں ڈردا رہیا کر ہر حال اندر اپنے خالق تے اپنے مالک دی رضا تے راضی رہیا کر تیرے ابتدا تو لے کے شکم مادر تو لے کے رحم مادر تو لے کے تیرے واسطے مشکل نو آسان بنایا تے کائنات تے رب نے بنایا ہے آؤ ذرا غور کر دے جایا دے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آتے اللہ دا قرآن نازل ہو رہا جا انبیاء دیاں زندگیاں اپنے واسطے مشعل راہ بنا لا انبیاء دیاں زندگیاں اللہ ذوالجلال نے نبی دی زبانوں ساڑھے واسطے بیان فرمائیاں نے سیدنا جناب آدم علیہ السلام نے اپنے مالک دے اپنے خالق دے فرما بردار اللہ ذوالجلال نے شان تے منصب کی عطا فرمایا جنت رب نے عطا فرمایا شیطان نو ذلیل کر کے رسوا کر کے درباروں کٹ چھڑیا تے بابا جی نو جنت عطا کر دیتا ہے سبحان اللہ بابا جی نا جنت آرام فرما رہے ہیں اچھا مکان کڈا بھی بڑا ہوئے 10 مرلیاں دا ہوئے کنال دا ہوئے کلے دا ہوئے 10 کلیاں دا ہوئے جڈا بڑا بھی محل ہوئے کلے بندے دا جی لگدا کیوں دی کلے بندے دا چھیتی کیتیاں دل لگدا ایڈا بڑا جنت تے بابے ہوری کلے ہی نے جنت ایک دن آرام فرما رہا نے تے بابا جی جدوں اٹھے نا تے ویکھیا کول ماں جی ہوا بیٹھے نے فرمایا میں تے کلہ ہی سا سرکار تسی کون ہو تسی کتھوں اللہ نے مینوں تہاڈا جوڑا بنایا ہن رب نے آرڈر کر دیتا ہے یا آدم اسکن
انتا و زوجکل جنہ. اسے واسطے نبی علیہ السلام نے فرمایا کہ عورت نو پسلی چو، آدم علیہ السلام دی کھبی پسلی چو اللہ نے ماں جی حوا نو پیدا فرمایا، اور نبی علیہ السلام نے فرمایا عورت نو پسلی چو پیدا کیتا گیا. تے پسلی تھوڑی جی ڈنگی ہوندی، پسلی تھوڑی جی ہولی ہولی بول دے جو تہاڈیاں ساریاں دی سیدھیاں ہی نے. پسلی تھوڑی جی، پسلی تھوڑی جی ونگی ہوندی ہے. تے نبی علیہ السلام نے فرمایا عورت چونکہ پسلی جو پیدا کیتی گئی ہے تے پسلی ذرا ونگی ہوندی ہے، اینو بہتیاں سیدھیاں کرن دی کوشش نہ کرے. آدھے جڑے آندے نا تیر طرح سیدھیاں کر دیاں گا، اور بہتی سیدھی کرن دی کوشش نہ کرے. آجے روٹیوں بھی جاؤ گے، بہت ہی سیدھی کر دیا روٹیوں بھی جاؤ گے، کپڑے دھوانوں بھی جاؤ گے. نبی علیہ السلام نے فرمایا با گزارا مزارا کر دے رہا کرو، بہت ہی سیدھی کرن دی کوشش نہ کریا کرو. آمینہ دے لال علیہ السلام تے اللہ دا قرآن نازل ہویا، یا آدم اسکن انتا و زوجکل جنہ فاکلا منہا رغدن حیث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين. اللہ ذوالجلال فرماندے نے آدم جنت تواڈے لئیے، کھاؤ پیو ٹرو پھرو سارا جنتی تواڈا. پر گل سن لو، ایک درخت ہے اے دے لاگے نہ جایا جے. ہن اے اللہ دی طرفوں امتحان بھی ہوندا ہے، آزمائش بھی ہوندی ہے، اور شاید پتہ نہیں اودوں تو لے کے ہن تک ساڈی عادت بھی یہی ہے جتھے لکھیا ہوئے نا ادھر جانا من کنات لگی ہوئے تے ایویں ہی اڈیاں چک چک ویکھے گا پیا خورے ادھر کی ہے پاویں روڑی پئی ہو، چک چک کے اڈیاں ویکھا گیا خورے ادھر کی ہے. جتھے لکھیا ہوئے نا ہارن بجانا منع ہے اوتھے چنگا توتا نپ کے رکھ. آدم علیہ السلام رب العالمین نے فرمایا پیارے سارا جنت تو آڈا ایک درخت قریب نہ جایا دے. شیطان نو بھی چھٹی ملی ہے، انہیں بھی ہن اپنا دالا ہے. انہیں آکھیا تانوں پتہ ہے رب نے تانوں اس درخت دا پھل دانا کھان تو کیوں منع کیتا؟ تانوں پتہ ہے اصل وجہ ہے کہ اگر تسا اس درخت دا پھل کھا لیا تے تسا ہمیشہ ہی جنتی ہو جانا، ہمیشہ ہی جنت وچ رہنا. تے رب نہیں چاہندا، استغفر اللہ ثم استغفر اللہ، رب نہیں چاہندا کہ تسی جنت وچ ہمیشہ رہو. میں تہاڈا بڑا خیر خواہ، نال ایمان دے اللہ دی قسم ہے میں تہاڈا بڑا خیر خواہ دے. اچھا جیڑی گوانڈر بی بی آ کے آکھے بالا نو میں تہاڈا بڑا ہی پیار کرنی ہاں، مینوں تہاڈے نال بڑی محبت ہے، میں تے تہاڈی ماں نالوں بھی تہاڈے نال بہتا پیار کرنی ہاں، لوکی آندے نے پھپھے کٹے. ماں نہیں، ماں نالوں ود کے پیار کون کر سکدا ہے؟ لوگ آندے نے پھپھے کٹنے ڈرامے کردی ہے پئی، ماں نالوں ود کے کون محبت دے سکدا؟ اللہ دی قسم ہے ماں نالوں ود کے دنیا تے محبت کرن والا کوئی نہیں، تے رحمان تو ود کے بندے نال پیار کرن والا کوئی نہیں. شیطان کہنے لگا میں تو اڈا بڑا خیر خواہ. وَقَاسَمَهُمَا إِنِّي لَكُمَا لَمِنَ النَّاصِحِينَ، میں بڑا ہی تو اڈا خیر خواہ اللہ دی قسم میں بڑا ہی خیر خواہ دے. اے درخت دا پھل کھاؤ تے صحیح تے ہمیشہ ہی تسا جنتی ہو جانا. ہن ماں دی حوا نا آدم علیہ السلام نو فرمان لگیاں دیکھو نا جی ترلے لین دیا منتاں کرن دیا اینو اے دے کولو ساڈے کولو مفاد بھی کوئی نہیں تے بھلا بھی ساڈا ہی کرن دیا تے ایک باری کھا کے ویکھو تے صحیح
بابے اور اب تیرا سمجھایا کرما لیے تیری بڑی مہربانیاں اس پاسے نہ لگ اس پینڈے نہ پیا اللہ نے منع فرما دیتا ہے تے سانو اس پاسے نہیں جانا چاہیے دا ماں جی فرمان لگیاں دیکھو نا جی ترلے لہن دیا تے فیدہ بھی ساڈا کرن دیا بھلا بھی ساڈا کرن دیا تے ایک باری چکھو تے صحیح سارا چکھن دا ہی خیر نال نتیجہ جے ایک باری چکھو تے صحیح تجربہ کرو تے صحیح سارا تجربہ کرن دا ہی نتیجہ خیر نال بنے ہاں دے اللہ ایک دانا توڑیا پھل توڑیا ادھا ماں جی نے تے ادھا بابا جی نے کھا لیا جنت دے لباس لاتھ گئے تے دشمن دا دال لگ گیا ہے جنتی لباس لاتھ گیا نے عرش والے نے جنتوں کٹ کے زمین تے گھل دیتا ایمان نہ دسو تخت کھس جائے مشکل ہے کہ نہیں بولو ہے کہ نہیں تو نواز شریف کو پوچھ لو ہے کہ نہیں تختوں لت جا تختوں لت جا ازمائش بڑی وڈی ہے مشکل بڑی وڈی ہے پر اینا مشکلاں وچ بھی اگر بندہ اپنے رب نال رابطہ رکھے تے رب مشکلاں نو حل فرما دیندے نے کیوں مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی اللہ ہے عرشاں والے روا او دا دا لگ گیا ہون کی کریے فرمایا پڑھیا کرو ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ جناب آدم علیہ السلام دیاں اینا پریشانیاں تے مشکلات دے اندر اللہ ذوالجلال نے آپ اپنی مدد فرما کے تے مشکلہ حل فرما دیتی آنے لوگوں عقیدہ بنا کے لے جاؤ سوچ بنا کے لے جاؤ کہ دنیا دے اندر ہر پریشانی جو نجات عطا عرش والا رب بھی کر سکتا ہے ہر دکھ تے ہر مصیبتوں کائنات دا رب نجات عطا کر سکتا ہے اساں تے بد نصیبی ساڈی ہے وے اسی در بدر دے تکے کھان لگ پیا کھے چھانن لگ پیا اے تے مکے والیاں نال جھگڑا سی اے تے مکے والیاں نال اختلاف سی انہاں آکھیا ہنیریاں چلان والا اے بارشاں پان والا اور نفع دین والا اور نقصان پہنچان والا اے تیاں دین والا اے پتر دین والا اور عزت دین والا اور رسوا کرنے والا میرے آقا علیہ السلام نے آکے مسئلہ لوگاں دے سامنے پیش فرمایا اور مکے والے ہو کملیاں گلہ نہ کرو اے نہ نفع دین والے نہ نقصان پہنچان والے نہ عزت دینے والے نہ رسوا کرنے والے نہ بیٹیاں دینے والے نہ بیٹے عطا کرنے والے نہ مشکلہ حسان سے حل کرنے والے اور لوگوں آج بھی اہل حدیث دا اللہ دے فضل و رحمت دے نال سچا تے سچا کیتا ہے کہ آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے دے مشکل کشا بھی اللہ دے حاجت روا بھی اللہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا شاہ مصطفیٰ مدرک حق اور ویسے بھی جو حاجت مند خود ہووے جو حاجت مند خود ہووے او نہیں حاجت روا ہوندا جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا اور جنوں خود مشکلاں آون اور نہیں مشکل کشا ہوندا تکبیر
ماشاءاللہ بھائی اے ببر شیر ہوئے نا تے پورا لیا کرو ہے نا پورا تشریف رکھو نام بزرگان دا کم از کم پورا لیا کرو اچھا قاری صاحب دا نام پورا لیا کرو ماشاءاللہ ساڑی جماعت دے عظیم مبلغ جڑے آج تک اللہ دے فضل نال جوان نے ہاں وہ شاکتے نہیں تو انہوں حضرت قاری صاحب اللہ عنہ صحت نال لمبی زندگی عطا فرمائے ماشاءاللہ تشریف لے آنے میں اپنی گالنوں جلدی اختتام دی طرف لے جاماں گا اور حضرت قاری صاحب دا مفصل خطاب ہوئے گا توجہ میرے بار رکھو میں کہہ رہا سا نام پورا لیا قاری عبدالحفیظ ماشاءاللہ لو ہاں جی توجہ فرمانا اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہیں اور دنیا والو عقیدہ بنا لو سوچ بنا اور ایک ہوئی مسئلہ سمجھان واسطے سبحان اللہ انبیاء تشریف لیا سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام قوم ساری مخالف وقت دا حکمران دشمن دے مخالف ہے اور قدم قدم تے نبی دے خلاف منصوبے بنائے جا رہے ہیں تے جناب ابراہیم علیہ السلام دی ذات گرامی بڑا انہوں سمجھایا او میری قوم دے لوگوں اے بچارے لکڑان دے پتھران دے مٹی دیاں مورتیاں ایک کاسے جو کہ نہیں دے تے بلا کر کوئی گالنا نہ سمجھی تے جناب ابراہیم علیہ السلام فرماتے نے تاللہ لأکیدن اصنامکم بعد ان تولوا مدبرین فجعلهم جزازا الا کبیرا لهم لعلهم الیہ یرجعون جناب خلیل علیہ السلام بڑا سمجھایا کو گال قوم نو سمجھنا نہ آئی تے بالآخر فرمان دے نے مینوں اللہ دی قسم ہے آج جڑے تساں بنائے نا اپنے معبود تے الہ جدن کتے مینوں موقع مل گیا نا انہاں نال تے میں دو ہاتھ ضرور کراں گا تے نبی نو رب نے بڑی جلدی موقع عطا فرماتا قوم ساری چلی گئی خیر نہ اور شریف تے نبی نو موقع مل گیا اوہی کوہاڑا ابے اوراں دا پڑیا تے آ گیا نے بت خانے دے اندر آکے جناب آلہ قسم دے کھانے پیانے تے یہ بھی نبی دا ایک انداز سمجھان دا آکے کھلو کے نا تے آپ فرمان دے نے الا تاکلون اوے کھان دے نہیں حالاں پتہ سی یہ کھان جو گے الا تاکلون اوے کھان دے کیوں نہیں جواب نہیں آیا ہون اللہ دے نبی ایک اور گالان دے نے مالکم لا تنتقون اوے کھان دے بھی نہیں تے بول دے بھی کھان دے بھی نہیں تے بول دے بھی نہیں او کو دسو تے صحیح لون ود پہ گیا مرچاں گھٹ پہ گئی یعنی او بولو تے صحیح پر او بولن جوگے نہیں جواب دین جوگے نہیں اور نبی نے اپنا مشن شروع فرمایا سجیوں لگے لتا باوا پان دے توڑ دے چلے جا رہنے تے میں قربان جاوان نبی دے سینے جا اللہ تو اڈاوا کسے دا ڈارو ہندائی نہیں نبی دے دل وچ اللہ دے علاوہ کسے دا خوف نہیں لتا باما پان تروڑ کے تے نبی عقل مند بڑا ہوندا دنا تے سیانا بڑا ہوندا آپ نے جیڑا ذرا بڈیرا سی نا انہاں چوں بت او دے موڈے تے کوہاڑا رکھ دیتا آپ نبی جا کے آرام فرما رہے قوم واپس آئی سر تے باما رکھیاں اور مارے گئے لٹے گئے کی ہویا ساڈے رباں دیاں لتاں تروڑ چھڑیاں
ساڈے معبوداں دیاں لتاں باواں بن چھڑیاں بڑا ماڑا کام ہویا اے کنے کیتا ہے کہن والے آکھیا انہاں آکھیا سمعنا فتن یذکرہم یقال لہ ابراہیم ایک نوجوان نام دا ابراہیم اور انہاں دے بارے بڑیاں عجیب عجیب گلاں کردا معلوم ہوندا کام ہودا میرے پیارے خلیل نو عدالت دے اندر لے آندا جاندا جرگے دے سامنے پیش کیتا جاندا کہن لگے ابراہیم سچ سچ دسی آ ساڈے معبوداں دا جو اشر ہویا اے تو کیتا تے اللہ دے خلیل علیہ السلام نے اے نہیں آکھیا نہیں جی میں والا انہاں بیچاریاں نو کی آکھنا سی اے نہیں آکھیا اللہ دے خلیل فرماندے نے مینوں کی پوچھ دیو جنہاں دیاں لتاں باواں ٹوٹیاں نے زخمیاں کولوں ہی پوچھ لو مینوں کی پوچھ دیو انہاں کولوں ہی پوچھ لو اللہ دی قسم حق والا کلا ہوئے تے باطل تے سارا جگ ہوئے او دے دلائل دا مقابلہ کر سکدے او دے دلائل دا مقابلہ نہیں جے کر سکدے اللہ دے خلیل علیہ السلام فرماندے نے اوے مینوں کی پوچھ دیو انہاں کولوں سوال کرو تے قرآن نے بڑا پیارا نقشہ کھچیا فرمایا سمانو کے سو علا رؤوسہم لقد علمتا ما هؤلاء ينطقون اور گردناں چک گئیاں سر سٹ کے بہ گئے تے پتہ کی آندے نے ابراہیم تو آنا انہاں کولوں پوچھ لو تے چنگا بھلا پتائی اے وچارے تے بولن جو گئی جی میں تسی بولن جو گے آئے میں وہ بھی بولن جو گے نہیں ابراہیم بچارے تے بولن جو گے ہی نہیں انہاں کولوں کی پوچھئے اللہ دے خلیل فرماندے نے اوفی لکم او میری بد نصیب قوم اے تے مسئلہ میں توانو سمجھاندہ رہا اے گل تے میں توانو دس دا رہا اے سارے بیچارے نہ نفع دے مالک نے نہ نقصان دے مالک نے نہ کرنیاں والے نہ پرنیاں والے اے سارے نفع نقصان دی مالک ذات تے کلا عرش والا خدا ہے اور ایسے واسطے صاحب دل نے کیا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندہ جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہندہ اور جنہوں خود مشکل آون اور نہیں مشکل کشا ہندہ ایک دن میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد علیہ السلام دی ذات گرامی آپ فرماندے نے صحابیوں قلعہ نہیں فتح ہو رہا دشمن تے غلبہ نہیں ہو رہا وجہ کیے اور ایک گل اور ذہن چ رکھو میرے آقا علیہ السلام دی ایک ایک سنت دے اندر اتنی برکت ہے کہ رب العالمین ایک سنت دی برکت نال دشمن نو تباہ و برباد کر دیں دینے اور تم دبا کے نسن تے مجبور کر دیں دینے ایک موقع تے نا فتح نہیں ہو رہی صحابہ آپس مشورہ کر دینے بھی فتح نہیں ہو رہی مسئلہ کی ہے ایک ساتھی بچوں کہنے لگا انج ویکھئے کہ کوئی ساڑھے کولوں نبی علیہ السلام دی سنت تے نہیں رہ گئی کہنے لگا جی ہاں ایک سنت رہ گئی حضور دی کی کہ مسواک نہیں کر سکے کہنے لگے اچھا ہن لڑائی بعد ہوئے گی جنگ بعد ہوئے گی پہلا حضور علیہ السلام دی سنت ادا کریے مسواکاں کر لئیے ہن کوئی ٹالی تو مسواکاں لا رہا کوئی ککر تو لا رہا جتھے جتھے کسے نو جگہ ملی مسواکاں لا کے کرن لگ پہ سامنے کافران دی فوج کھڑی وہ آپ چاندے نے وہ ایک ہی کرن ڈے نے
انہاں آکھیا درخت کھائی جان ڈے نے دند تیز کرن ڈے نے کادے واسطے انہاں آکھیا ساڈے واسطے درخت کھائی جان دے نے تے ساڈیاں تے نہ ہڈیاں بھی چبا جانیاں تے اس واسطے ہن بہتری اے دے وچ کہ ایتھوں نکلن دی کرو نبی دی ایک سنت دی برکت نال اللہ نے دشمن نو نسا دیتا سبحان اللہ میرے آقا علیہ السلام فرماندے نے فتح نہیں ہو رہی تے ہن انج کرو کل میں تلوار اپنی ایسے اپنے ساتھی نو عطا کرانگا جیڑا اللہ رسول نال محبت کر دے تے اللہ رسول او دے نال محبت رکھ دینے سبحان اللہ کل میں تلوار ایسے صحابی نو عطا کرانگا اللہ رسول او دے نال محبت کر دینے او اللہ تے او دے رسول نال محبت کر دائے اگلا دن ہویا میرے پاک پیغمبر دے صحابہ دا جم گٹائے تے جگہ دے پیر علیہ السلام آپ سجے ویندے نے کھپے ویندے نے سامنے ویندے نے چار چفیرے نگاہ نبوت نو دوڑایا تے میرے آقا علیہ السلام فرماندے نے اینا علی ابن ابی طالب علی کتے نے رضی اللہ تعالی عنہ دسن والے دسیا محبوب سونے پیارے علی دیاں اکھاں دکھ دیا نے انہاں دی اکھاں نو ذرا تکلیف میں قربان جاواں سونے تواڈی عظمت کئی سونے مسئلے حل ہوندے نے میں جناب علی المرتضی نو پیارے پیغمبر دا داماد مننا میں جناب علی نو اللہ دا ولی مننا میں پیارے علی نو آمینہ دے لال دا غلام مننا میں پیارے علی نو شیر خدا مننا میں حیدر کرار مننا میں اونا نو جناب علی نو اسد اللہ مننا اے علی حدیث دا مسلک دے موقف نوٹ کر لو کہ میں پیارے علی نو شیر خدا مننا پر مشکل کشا مندہ مشکل کشا نہیں مندہ کیوں مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی اللہ دے پیارے نبی جی جناب علی دیاں اکھاں دکھ دیا نے میرے پاک پیغمبر فرماندے نے پلاؤ تے سر علی والے او ساتھی ہو جدیاں اپنیاں اکھاں نو تکلیف ہوئے او مشکل کشا ہوندہ او حاجت روا نہیں ہوندہ کیوں جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندہ اور جنہوں خود مشکل آمن اور نہیں مشکل کشا ہوندہ جو عابد لوگ کو خود ہوئے اور نہیں معبود ہو سکتا شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے کتھے نے علی پیارے علی المرتضی نو بلایا جاندہ علی پیارے خیریت ہے اوے حضور اکھاں نو تکلیف ہے اکھاں دکھ دیا نے کائنات امام نے پیارا لب کڈیا نبی نے مبارک لب کٹیا جیڑا لب جناب ابو بکر دی اڈی تے لگے سپ دا زہر مک جائے جیڑا لب کھارے کھوے چ پوے اللہ کھانو مٹھیاں بنا دے وے جیڑا لب جناب جابر دی ہانڈی تے آٹے چ وے 4 بندیاں دا کھانا 1400 بندہ کھا جائے اور جیڑا آمینہ دلال علیہ السلام دا آج جناب علی دیاں اکھاں تے لگیا تے اللہ نے اکھاں دیاں بیماریاں دور فرما دیتیاں نے
میرے بھائی میرے برادر آؤ ذرا غور کر دے جایا دے اللہ ذوالجلال والاکرام دی ذات ہووے مشکلاں وچ بندے پیندے نے مشکلاں حل میرا رب کردا ہے دکھاں وچ بندے پیندے نے تے پریشانیاں دکھاں چوں نجات کائنات دا رب عطا کردا دے پیا اس واسطے میرے بھائی جڑی ذات اتنی طاقتور ذات ہے کہ جدے سارے محکوم نے او کلائی حاکم پریشانیاں آندیاں نے میں قربان جاواں کدی قرآن دا مطالعہ فرماؤ انبیاء دیاں زندگیاں دا مطالعہ فرما لو سیدنا جناب ایوب علیہ السلام عرصہ دراز پریشانی دے اندر عرصہ دراز بیماری دے اندر گزار دینے تے بالآخر اپنے مالک دا دروازہ جدو کھٹ کھٹ آیا نا عرض کر دینے انی مسان یذر وانت ارحم الراحمین ادب دا تقاضا انداز کڈا بہترین گفتگو دا اللہ ذوالجلال نو اے نہیں آکھیا یا اللہ اینا چر ہو گیا بیماری مینوں لا چھڑیا ہن تے معاف کر دے ہن تے چھڈ دے یا اللہ ہن تے مینوں صحت عطا فرما اے نہیں آکھیا بلکہ پیارا انداز انی مسن یذر اللہ تکلیف مینوں پہنچیے ادب دا تقاضا اللہ تکلیف منو پہنچیے وَأَنْتَ أَرْحَمُ الراحمین تے رحم کرنے والا تو ہے تکلیف دی نسبت اپنے وال کیتی ہے تے رحم دی نسبت عرش والے رب وال کیتی ہے انی مسن یذر وانت ارحم الراحمین تے پھر میرے مالک نے اپنے پیارے دی دعا نو قبول فرمایا اینا ساریاں مشکلات وچوں اللہ نے پیارے ایوب علیہ السلام نو نکالیا میرے مالک کنج اپنے نبی نو نکالیا فرمایا پیغام جو بھیجیا جبریل اللہ دا پیغام لے کے آئے نے اے اللہ دے پیارے نبی جی ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب اپنا پیر زمین تے مارو نیچےوں پانی دا چشمہ نکلے گا پی لوگے تے اندر دیاں بیماریاں ختم نہا لوگے تے باہر دیاں بیماریاں ختم خلی پیارے جناب ایوب علیہ السلام چشمہ ابلیا پانی پیتا غسل فرمایا بیماریاں چھڑ گئیاں اللہ نے دوبارہ جوانیاں لٹا دیتیاں نے اللہ نے دوبارہ صحتاں تے تندرستیاں تا فرما دیتیاں نے آندے نے جناب ایوب علیہ السلام تشریف فرمانے اللہ نے سونے دیاں ٹڈیاں دا می پا دیتا کادا سونے اسی تولے تولے تو مرن ڈے ہاں ماشے ماشے تو مرن ڈے ہاں اوتھے سونے دیاں ٹڈیاں دا می بہن لے آجے حضرت ایوب علیہ السلام کٹھیاں کرن لگ پہ اللہ فرمان دے نے پیاریا دنیا دا مال جمع کرن لگ پہ ہیں کہ نبی سننا فرمان لگے یا اللہ میں دنیا دا مال سمجھ کے نہیں تیری رحمت سمجھ کے کٹھی کرن دیا ہوں سبحان اللہ تیری رحمت کٹھی کرن دیا ہوں اللہ ذوالجلال دے پیارے نبی نو صحتاں ملیاں شفا ملیاں مشکلہ حل ہویاں میں قربان جاما آپ تشریف فرمانے آندھے نے ماں جی رحمہ سلام اللہ علیہ تلاش کر دیاں ویندیاں پریشانی دا عالم ہے کدھر میرے شوہر نامدار چلے گئے پیارے ایوب نظر نہیں آ رہا پریشانیاں نے کے ودیاں جاندیاں نے دل کے مزید دکھی ہندہ جا رہے ہیں تے فرما دے نا
جب حد سے گزری بے کلی ایوب نے آواز دی، جب حد سے گزری بے کلی ایوب نے آواز دی، تو کون ہے اے رکش پری، کیا چیز تیری کھو گئی، بولی بسات نوحہ گری، بیوی ہوں میں ایوب کی، پھرتی ہوں اس کو ڈھونڈتی، روتی ہوں فرقت دیکھ کر، اللہ والے میں اپنے بیمار ایوب نو تلاش کر رہی ہوں، فرماندے نے بی بی اوتے میں یا اوتے میں یا، فرماندیاں نے وے اللہ والے میں تے اگے ہی دکھی عورتاں دکھیاں دا مزاق نہیں اڑائی دا، نالے میں نبی دا حرم نبی دی بیویاں نبیاں دیاں بیویاں دا انج مزاق نہیں اڑائی دا، فرماندے نے رحمہ کیوں پریشان ہون رہی ہے، ایدر چہرہ پھیرتے صحیح رب نے دن پھیر دیتے نے، چہرہ پھیرتے صحیح عرش والے نے دن پھیر دیتے نے، مشکلاں آؤندیاں رہندیاں نے، اللہ ذوال جلال دا نظام ہے، اپنے پیاریاں نو اللہ مشکلاں چ آسانیاں چ کدی مشکلاں وچ کدی آسانیاں دے اندر مبتلا کر دینے، پر ایک گل دا یقین کر لو ایمان بنا لو، مشکل آؤندی ہے تے اللہ والوں جے مشکلہ حال ہوندیاں نے تے کدے والوں، مشکل پا دے وے تے تدوی اللہ، مشکلہ آسان کر گے رستے وسیع کر دے وے تے تدوی کائنات دا رب، اور اگر انسان دا اس بات دے کامل یقین ہو جائے، ایمان محکم ہو جائے کہ ان تمام اختیارات دا مالک کوئی دنیا دا انسان نہیں، بڑا امیر ہوئے کبیر ہوئے وزیر ہوئے خطیب ہوئے مولوی ہوئے کوئی نہیں، یہ تمام اختیارات دا مالک اگر ہے صرف اور صرف کائنات دا رب، اگر انسان دا یقین بن جائے ایمان بن جائے تو پھر اللہ ذوالجلال یقیناً اپنے بندیاں دیا مشکلات نو آپ آسان فرما دیں گے۔ اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفر اللہ۔